جیڑا اس تو اونچی آواز نہ بولے اپنے مرشد نال مدینے چلا جاوے تے جیڑا اس تو اونچی آواز نہ بولے اج رات نو اکھ لگے کملی والے آقا دا دیدار نصیب ہو جائے تے یا اللہ تیرا کی جاندا جیڑا اس تو اونچی آواز نہ بولے اونوں جاگ دیاں اکھاں نہ سنے دا دیدار نصیب کرا دے ہن مہربانی ذوق ایتھے کو رکھے گا تے سنے گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا وقیلہ یا ربی انہا اولئک هم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ فرمایا کملی والے مینوں تیری بولی دی قسم ہے سونیا تیری بولی دی قسم ہے سونیا تیری بولی دی قسم ہے سونیا تو ایک باری بول تے صحیح کی ہویا جو صدقے جان والا باپ کوئی نہیں کی ہویا جو باری جان والی ماں کوئی نہیں کی ہویا گلہاری جان والی بہن کوئی نہیں وکیلی ہی سونیا مینوں تیری بولی دی قسم ہے ایک باری بول تے صحیح میں دو جگ قربان کر دیواں اللہ فرمایا کملی والے وکیل ہم تیری بولی دی قسم ہے سونے ایک باری بولتے صحیح اللہ فرمایا کملی والے ایک باری بولتے صحیح وہ کتنا کو مٹھا بولدا ہوے گا جدی بولی نو سونا آکھدا بولتے صحیح تو ایک باری بولتے صحیح میں دو جگ قربان کر دیواں گا میرا دل کرتا ہے اس گل دا ترجمہ رومیہ کشمیر حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے کولوں کرا کے دی مجھے سارے سبحان اللہ بولو دے میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائے تو میاں صاحب فرما دینے ککھ سواد نا مشری آدر تے سب کھنڈاوی چکھ ڈٹھیاں پر نساریاں چیزاں نالو ایک اللہ نبی دیاں مٹھیاں پر نساریاں چیزاں نالو ایک اللہ نبی دیاں مٹھیاں او سونا کڈا کو سونا بولدا ہوئے گا اللہ بھی قرآن میں بار بار کہندا ہے سونے کل ایک باری بول تے صحیح کتے اللہ نے فرمایا قل یا ایھا الکافرون کتے اللہ نے فرمایا قل هو اللہ احد کتے اللہ نے فرمایا قل اعوذ برب الفلق کتے اللہ نے فرمایا قل اعوذ برب الناس کتے اللہ نے فرمایا قل یا ایھا الناس کڈا کو مٹھا بولدا وے جتھے بار بار اللہ کہہ رہا سونے بولتے صحیح سونے بولتے صحیح کتنا کو مٹھی بولی ہوے گی گھوڑے دے تاجدار نے فرمایا تیرے ایک مٹھڑے بول پہ دو عالم قربان ایک مٹھڑے بول دے ہوتے دو عالم قربان حضرات گرامی توجہ فرماؤ میرا دل کر دے اس گل دا بھی ترجمہ کسی عاشق کو کرا کے دے مجھے سبحان اللہ بولو تے نہیں پہلے سننا رب دا کلام پہلے سن رب دا قرآن پھر سن کسی عاشق دا کلام وہ کڈا کو مٹھا بولدا ہوئے گا رب حضرات گرامی وہ کڈی کو مٹھی بولی ہوئے کہ جدے وچ رب بویا بولدا ہے تسی اج دے نوجوان اٹھ کے کہہ سکدے ہو قاری صاحب تسی ایک ہی گل کہہ جی تسی شرک پہ کردے ہو یاد رکھو اج بندے نو جن چمڑ جاننا تے جدو جن نال گل کریے نا تے اسی بول کے کہنے اے بندہ نہیں بولدا اے دے وچ جن پیا بولدا ہے تے سچی دوستو جے بندے وچ جن بولو سکدا ہے تے میرے نبی وچ رب نہیں بولو سکدا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نا اپنی بیوی دے نال ٹردے جا رہے سخت سردیاں دی رات گل بڑی مختصر کراں اگ لین گئے پہاڑ تے گئے تے ویکھے اگ پئی بلدی ہے تواں کوئی نہیں
اور قریب گئے تے ویکھیا اگ پہ بل دی سیکا کوئی نہیں اور قریب جا کے ویکھیا اگ ہی نہیں رب دا نور ہے کول کھڑے نا تے اچانک درخت دے وچوں آواز آئی پڑھا قرآن جیڑا جیڑا تھک گیا نا ہاتھ چوک کے بولو سبحان اللہ ویسے میں آکھیا سے جیڑا جیڑا تھک گیا بولے لیکن ہن میں کچھ نہیں کہندا ہن ہاتھ چوک کے بولو سبحان اللہ اللہ دے نبی جڑے ویلے کھول کے رب دا قرآن آکھدا ہے درخت دے وچوں آواز آئی اللہ فرمایا وا من الشجرۃ یا موسی انی انا اللہ رب العالمین اللہ فرمایا موسیٰ پریشان نہ آئے موسیٰ حیران نہ آئے اے درخت وچوں تیرا رب پیا بولدا ہے تیرا رب پیا بولدا ہے او جڑا رب العالمین ہے حضرات گرامی سچی دسی یاد ہے جب میں مسجد حرم مدینہ دے وچ آنے والے ہوں سلکھنا آباد محفل دے وچ آنے والے ہوں قرب جوار تو آنے والے ہوں جڑا رب درخت وچوں بول سکدا ہے اپنی ایمانداری دے نال دسی یاد ہے جڑا رب درخت وچوں بھی بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا تو جی آخری گل میں شیر نو اگے لے گیا اور مختصر آخری گل تو میں اجازت میری حاضری کمپلیٹ 9 سال دا بچہ لے کے نا مائی میرے نبی دی بارگاہ تے وچ آئی اودی بولی سنان لگا کڈی میٹھی بولی آخری گل جڑا وقت ملا میں وقت دے اندر رہندی 9 سال دا بچہ لے کے نا نبی پاک دی بارگاہ دے وچ مائی آئی تے بچہ رکھیا سرکار دی بارگاہ دے وچ تے مائی اونوں کدے نال لا کے نا روئی جاوے تے میرے نبی نے آواز دے کے آکھیا ماں جی ادھر آؤ نا میں تو روندیاں نوں چپ کرانا ہے تسی تے محمد دے بارے تے آ کے پھر روندے کرو مائی کول آئی نا تے نبی پاک نے فرمایا ماں جی دسو کی گل ہے تے مائی رو کے آکھدی کملی والیا 9 سال ہو گئے نے بچہ سونیا بولدا نہیں ماں پریشان سونیا کدے ماں نہیں آکھیا باپ ترسدا ہے کدے مینوں ایں باپ نہیں آکھیا بہناں ترسدیاں نے کدے سانو بہن نہیں آکھیا سونیا 9 سال ہو گئے نے بولدا ہی نہیں اچھا چاہیدا تے اس نا مائی نوں کہ رب دے کولوں جا کے منگ دی لیکن مائی نوں بھی پتہ سی اونوں میرا رب نہیں دیندا جڑا محمد دے کول نہ جاوے ملدا ہی اونوں جڑا محمد دے دوارے دے اوتے جاوے محمد دے بوہے دے اوتے جاوے ملدا ہی اونوں میرے نبی پاک دی بارگاہ دے وچ آیا لو جی آخری گل 2 مصرے تے ختم تقریر توجہ بھائی نبی پاک دی بارگاہ دے وچ بچہ لے کے آئی نا تے میرے نبی نے نا بچے دی اے انج کر کے نا ٹھوڈی تے ہاتھ رکھیا تے میرے نبی نے مسکرا کے فرمایا او بولدا نہیں تے بچہ چپ سبحان اللہ دی واری بچہ بھی چپ نبی پاک نے فرمایا بچہ چپ ہو گیا میرے نبی پاک نے نا پھر دوسری باری فرمایا چل ہن بولیا کر اجے انہیں گل لگی تے بچہ بولنا شروع ہو گیا مائی نے ہاتھ بند کر دی کی کملی والے 9 سال بلاندی رہی سونیا سی طرف سے رہیا کدے نے ماں نہیں آکھیا کدے نے بہن نہیں آکھیا کدے نے باپ نہیں آکھیا سونیا 9 سال بلاندے رہیا مائی بچے نے بول کے آکھدی میں تیری ماں 9 سال ترسی رہی کدے بولیا نہیں تیریاں بہناں بھی ترسیاں رہیاں نہیں تیرا باپ بھی ترسا رہیا ہے کہ مینوں باپ آکھے مینوں ماں آکھے مینوں بہن آکھے بچہ بول کے آکھدا ہے اماں ہن بولیا تاں پہلے تاں نشی بولدا او کہ محمد ورگا میٹھا مینوں کدے کسے بلایا ہی کوئی میں تاں نہیں بولیا کیونکہ سرکار ورگا میٹھا کدے کسے مینوں بلایا ہی نہیں اس واسطے عاشق بول کے آکھدا او دی بولی رب دی بولی گفتار دیاں کیا بتانے تقریر ساری ختم ہو گئی آخر دوتے شیر پڑھنا تے ہاتھ چوکے آخنا او دی بولی رب دی بولی ہے گفتار دیاں کیا باتاں نے جنہوں پتہ نہ سرکار دی زبان دی سرکار دی گفتار دیاں کیا باتاں نے وہ اپنے عشق دا اظہار کرے تے ہاتھ چوکے آخنا سونے کیا باتاں نے کی آخنا ہے کی آخنا ہے یا اللہ جڑا اچھی آواز نہ ہاتھ چوکے آ کے سونے تیری بولی دیاں کیا باتاں نے اج رات نو آنکھ لگے نا تے میں طالب علم دعائی دے سکنا سونا کرم کرے نا تے آ کے کرم کرے تے سونا آ کے پوچھے بول بھائی سنا دکھڑے تے جو سن دی بولی سننا تے بول کے آ کے سونے تیریاں
सोने तेरियां हाथ चौकी आखो सोने तेरियां ताइयों असी कहने ओदी बोली रब्बा दी बोली गुफ्तार दिया क्या गुफ्तार दिया क्या गुफ्तार दिया बातां ने किरदार नबी दी चप कीती तलवार दिया तलवार दिया किसी आशिक ने कलम उठाई तो भी है ते जाखदा ओ गुंगे थी गल्ला करा जानदा ए ओ सुकियां खजूरा उगा जानदा रल के पढ़ लइए ओ गुंगे थी गल्ला करा जानदा सुकियां खजूरा उगा जानदा ओ डुबे हो बेड़े तरा जानदा ओ पत्थरा तो कले में पड़ा जानदा गुंगे आँखी गल्ला करा जानदा। अल्लाह दे अगे दुआ है कि जो सुनया सुनाया अपनी बारगाह च कबूल